ایمان کو خارج ہوندا ہے تے تاں، ورنہ ایمانداراں نوں تے اللہ فرمایا لعلکم ترحمون، ایمان دے صدقے وچ تواڈے اوتے رحمت دیاں بارشاں ہونیاں۔ اللہ پاک انہاں دی سزا مقرر کردا ہے تے اللہ دا رسول پلوتا کر کے آدا ہے لعن اللہ، اللہ دی لعنت ہوے ایسے آدمی۔ تقریباً 500 حدیث ہے جس وچ اللہ دے رسول نے لعنت کیتی ہے۔ مثال دے طور تے اللہ دا پیغمبر فرماندا ہے لعن اللہ الربا وآکلہ ومؤکلہ وکاتبہ وشاہدہ او کما قال النبی صلی اللہ علیہ وسلم۔ اللہ دی لعنت ہوے سود کھاون والے تے، جڑا سود کھاندا ہے، سود تے پیسہ رکھدا ہے، پیسے دا سود لیندا ہے، کھاون والے تے لعنت، موکلہ اس نو کٹھا کر کے دیون والے تے لعنت، کاتبہ سود دے پیسے دی جڑی لکھ پڑھ جڑا کرن والا ہے اس تے لعنت، وشاہدہ تے جڑا کول کھلو کے لکھویندا کھلا ہے گواہ ہے اس تے لعنت۔ تے اپنا نام نہیں لیا، فرمایا لعن اللہ، اللہ لعنت کرے او دے اوتے۔ جدوں اللہ دا رسول ہی جیا سخت کلمہ بولیندا ہے، اللہ کریم اگو چپ چا کرے، انہیں سمجھو اللہ دا آمین جویں آدھا پیا انہیں کرے سائیں۔ جے منع کرنا ہوئے تا اللہ پاک منع کر دیندا ہے، او جویں اس موقع اللہ پاک نے منع کیتا رسول کریم نو۔ جدا اللہ دے رسول فرمایا اللہم لعن قریش، اللہ قریشیاں تے لعنت کر، ایک کئی دفعہ کیا تے اللہ فرمایا ما فرشتہ دیم تورا لعان و سباب، بل فرشتہ دیم تورا ما ارسلناک الا رحمت للعالمین، سارے جہانوں واسطے رحمت دا سبب بن کے آیا ہے، میرے پوچھے بغیر ہی لعنت کیوں کر رہے ہیں؟ کیا پتا کل نو انہاں قریش تیریاں جتیاں تے جھکن والے لوگ بھی پیدا ہو ونجن، اس واسطے مایوس نہ ہو۔ اس دے بعد اللہ دے رسول نے لعنت نہیں آکھی، تے جداں لعنت کیتی ہے اللہ تو منع نہیں کیتا، اے دا مطلب ہے اللہ فرماندا ہے تو لعنت کردا ونج تے میں قبول کردا جاؤں۔ لعن اللہ سارے کا وشارب الخمر، اللہ لعنت کرے چوری کرن والے تے، اللہ دیاں لعنتاں میں نشے کرن والے تے، بنگی حفیمی شرابی قلیلہ و کثیرہ حرام، تھوڑا پیوے زیادہ پیوے، اللہ دا رسول دا لعن اللہ، میں محمد آکھیاں لعنتاں میں اس بندے تے۔ قال النبی صلی اللہ علیہ وسلم لعن اللہ المحلل والمحلل لہ، او کما قال النبی صلی اللہ علیہ وسلم۔ اللہ دے پاک پیغمبر فرماندے جڑا بندہ اپنی عورت نو طلاق دے کے وت سوچیندا جو میں کیویں حلالہ کٹوا کے وت اپنے کولوں لے لواں، حلالے کٹواون والے تے وی لعنت، اگوں کٹن والے تے وی لعنت، او جڑی ہے کتی اس تے ہی لعنت، سارے ٹبر تے لعنت، المحلل والمحلل لہ، او وی لعنتی تے او وی لعنتی، تے کون آدا ہے لعن اللہ، اللہ کرے لعنت اس تے۔ قال النبی صلی اللہ علیہ وسلم لعن اللہ من ذبح لغیر اللہ، اللہ لعنت کرے اس بندے تے جڑا اللہ تو سوا کسے نبی ولی فرشتے جن بھوت پری نیک بد موئے جیندے کہیں دے نا تے ذبح چا کرے، کوئی جانور بھاویں چڑی بھی ذبح چا کرے، لعن اللہ، میں محمد آکھریاں اللہ دیاں لعنتاں مینوں دے اوتے، او کما قال النبی صلی اللہ علیہ وسلم، قال النبی صلی اللہ علیہ وسلم، ساری حدیث سنائی نہ ونجاں۔ قال النبی صلی اللہ علیہ وسلم لعن اللہ من غیر منار الارض، اللہ دا رسول فرماندا ہے اللہ لعنت کر انہاں بندیاں تے جڑے اپنی زمین تو ود کے دوے دا حق مارن واسطے جڑیاں حداں ہن حلاں دے ذریعے ٹپیاں دے ذریعے اگاں واٹا گھاٹا کرن، لعن اللہ من غیر منار الارض وحدودها واعلامها،
اللہ دی لعنت ہوندی ہے نتیجہ کے نکلدا ہے ایک 4 انگلی جتنی جان بوجھ کے دوے دی زمین اگر اپنے قبضے کیتی لا صلاۃ لہو فلا حج فلا صوم لہو نماز پڑھے تاں وی لعنت حج کرے تاں وی لعنت میاں جو کچھ عبادت کرے تاں وی لعنت جے تڑی حقدار دا حق واپس نہ ولا کے دے قال النبی صلی اللہ تعالی علیہ وسلم لعن اللہ من لعن والدی او کما قال النبی صلی اللہ علیہ وسلم اللہ دا رسول فرماندا ہے اللہ لعنت کرو اس بندے تے جڑا اپنے ماں پیو لعنت کرے او کما قال النبی صلی اللہ علیہ وسلم قال النبی صلی اللہ علیہ وسلم لعن اللہ علی من سب والدے جڑا اپنی ماں نو گہل چا کٹھے یا اپنے پیو نو برا لفظ چا کے اللہ دا رسول فرماندا ہے اللہ لعنت کرو دے اوتے تیری لعنت دا مستحق ہے قال النبی صلی اللہ تعالی علیہ وسلم لعن اللہ من آوا محدثن او آوا حدثن او احدث حدثن او آوا محدثن او کما قال النبی صلی اللہ علیہ وسلم اللہ دی لعنت ہوے اس بندے تے جڑا کئی بدعت دا کم جاری کرے یا کہیں بدعتی نو ٹکانا دے ٹکانا کیویں دے انہوں ساک چا دے رشتہ چا دے دھی بہن دا یا او دے پیچھے نماز چا پڑھے او دے کٹھے عبادتاں کرے جڑا لعن اللہ من احدث حدثن او آوا محدثن محدث نال جڑا ایو جا تعلق رکھے کہ دھی بہن دے رشتے وٹائے اللہ دا پیغمبر فرماندا لعن اللہ میں محمد آتھاں جو اللہ دی لعنت ہوے اس بندے تے جے کریں گن دے ونجو نا اور بھی گن سامے 500 حدیث ہے جہدے وچ صاف لفظ کہ اللہ لعنت کرے فلانے تے فلانے تے فلانے تے لعنت ہوندی ہے کافر دے اوتے مسلمان تے اللہ دا پیغمبر لعنت نہیں کردا لعنت جدوں پیغمبر کرے او ہوندا ہے انه لا یؤمن باللہ اے دا ایمان چونکہ اللہ نال نہیں کیوں اللہ دی عظمت نال ایمان نہیں اللہ دی عظمت نال ایمان ہوے تا کدے دوے دا حق نہیں کھا سکدا اس نو پتہ ہوندا ہے کہ بہت بڑی عظیم ذات جڑی او دیکھ رہی ہے حساب لونا چاہے تو ہنے لے سکدا ہے جدا مالک دی عظمت ختم ہوے تا بندے کو گناہ ہوندا ہے قال النبی صلی اللہ علیہ وسلم لعن اللہ الیہود والنصارى اتخذوا قبور انبیائہم مساجدا اللہ لعنت کرے یہودیاں تے عیسائیاں تے جنہاں نے انبیاءاں اولیاءاں تے صالحین دیاں قبراں تے اوہے کم کیتن جڑے مسلمان مسیتاں چ اللہ واسطے کریندے ہیں مسلمان مسیتاں چ دعا اللہ کولوں منگدے انہاں قبراں تے ون کے منگیاں مسلمان سجدے مسیتاں چ اللہ واسطے کردے انہاں قبراں والیاں تے ون کے کیتے مسلمان بیت اللہ دے جاویں تک قربانیاں اللہ دے دن انہاں اٹے گھٹے ون تے چاڑے جڑے جڑے کا مسلمان تے مومن اللہ دیاں مسجداں دے نال کردے اوے انہاں قبراں تے کیتے اللہ دا پیغمبر فرماندا لعن اللہ اللہ دی لعنت ہوے انہاں تے قال النبی صلی اللہ علیہ وسلم نالا کیا کرو صلی اللہ علیہ وسلم قال النبی صلی اللہ تعالی علیہ وسلم لعن اللہ زائرات القبور والمتخذین علیہ المساجد والسرج او کما قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دی لعنت ہوے انہاں رناں تے جڑیاں قبراں دیاں زیارتاں نو ٹردیاں تے اللہ دی لعنت ہوے انہاں بڈھڑیاں تے جواناں مرداں تے جڑے ون کے قبراں تے ڈیوے بلیں دن والسرج والمساجد تے اللہ دی لعنت ہوے انہاں بندیاں تے جڑا قبراں دی سراں دی ون کے مسیتاں بنا کھلوندے اللہ دا پاک پیغمبر فرماندا لعن اللہ من ازل اعما عن الطریق او کما قال النبی صلی اللہ علیہ وسلم اللہ دی لعنت ہوے اس بندے تے جڑا کہیں انے معذور آدمی نو جان کے غلط رستہ چا دسے چھڑکا دے صحیح رستے تو تے او ونجے بھولیا اونوں تھڈا ونجے تا اللہ دا پاک پیغمبر دے اللہ لعنت کرو اس بندے تے جے مسلمان نو چھڑکایا ہے قال النبی صلی اللہ تعالی علیہ وسلم لعن اللہ من حلف لغیر اللہ
اللہ دا رسول فرماندا ہے اللہ دی لعنت ہوے اس بندے تے جڑا اللہ دی ذات نو چھوڑ کے کہیں نبی دے نام دی قسم چاہندا ہے، قرآن دے نام دی قسم چاہندا ہے، کعبے دے نام دی قسم دا چاہندا ہے، قبر دے نام دی قسم چاہندا ہے، لغیر اللہ غیر اللہ دے نام دی قسم جی ہو جئی وی چاہے لعن اللہ اللہ دے پیغمبر دے نزدیک کو کافر ہے، مسلمان کوئی نہیں۔ قال النبی صلی اللہ علیہ وسلم، دل چاہ کیا کرو صلی اللہ علیہ وسلم تو مارے صوفی دے سیر سمدہ پہ قال النبی صلی، مطلب یہ ہے مقصد اصل یہ ہے کہ اللہ پاک نے سزا دا ذکر کیتا ہے، اللہ دے پاک پیغمبر نے اس سزاوار آدمی نو معین کر کے آخیا ہے کہ یہ لانتی آدمی ہے، اللہ سزا مقرر کرے، پیغمبر لانت دی بد دعا کرے، ایمان نال دسو پھر چھڑے اللہ اللہ کرن والے نو نجات دا رستہ کتھوں مل سکتا ہے؟ پہلی شرط جڑا نقطہ دسیا وہ ہے کہ کان اللہ یؤمن باللہ العظیم، بندہ مردہ مر جائے اپنے مالک دی عظمت تے بلندی تے بڑائی تے بزرگی نو نہ چھڈے، استاد چھڈنا پوے چھوڑ دے وے، دنیا چھوڑنی پوے چھوڑ دے وے، باپ چھوڑنا پوندا ہے چھوڑ دے وے، ماں چھوڑنی پوندی ہے عظمت دے مقابلے تے چھوڑ دے وے، کائنات دا ایک ایک ذرہ چھوڑنا پوے چھوڑ دے وے، مگر جتھے مالک دی بڑائی تے عظمت دا مقام آ ونجے اتھے اللہ کریم نے قانون دسیا ہے کہ ساری کائنات چھٹ سکتی ہے، مگر مالک اپنے شہنشاہ دی بزرگی تے بڑائی تے عظمت اس کا تقدس پامال کرن والا چاہے محمد کریم دا چاچا کیوں نہ ہوئے، نوح علیہ السلام دا بیٹا کیوں نہ ہوئے، ابراہیم علیہ السلام دا باپ کیوں نہ ہوئے، ایک جہنم دا کتا بن کے تو بھوک سکتا ہے مگر اللہ دی رحمت دا مستحق نہیں بن سکتا۔ اور کسی دی کیا طاقت ہے اس مقام پہ جتھے کوئی اتنا زور لگا کے آکھے، جبکہ اللہ کریم نے خود بعض موقعوں تے اجازت دیتی ہے کہ اتھے اس مقام تے میری بڑائی ہوئے، میری عظمت ادو مصطفیٰ دی مصطفائی ہے، اتھے نے خود تقسیم کر دیتی ہے کہ بڑائی مالک دی کسے حالت نہیں چھوڑن دی گنجائش، اور اگر ایڈی دے سر دے برابر بھی مالک دا حکم صحیح سمجھ کے تے پھر اس عظمت نو چھڑ دتس برادری دی مجبوری دی وجہ تو، اپنے بھرا ہون دی مجبوری دی وجہ تو، اپنے استاد ہون دی مجبوری دی وجہ تو، اپنے ملا تے امام ہون دی مجبوری دی وجہ تو، اپنی قوم تے خاندان دی مجبوری دی وجہ تو، اللہ فرماندا ہے فتوی ہکو لگنا ہے لا یوم عظیم، او ظالم کذاب جھوٹے تو مینوں اونج نہیں منیا جویں عظیم خدا نو منن دا حق ہے، حق تا اے ہے کہ کائنات تھک جاندی مگر میری عظمت دا سکہ تیرے دل چوں کدے پھٹ نہ جاندا کائنات وچ۔ ایدیاں مثالاں اللہ پاک نے پھر کیویں بیان کیتیاں قرآن مقدس حدیث رسول اللہ صلی اللہ علیہ وسلم وچ بھی۔ یہ وجہ ہے کہ اللہ دے پاک پیغمبر نے بعض وہ خوش نصیب لوگ ہیں جنہاں دے حق وچ دعا کیتی ہے اللہ دے پیغمبر کریم تو قرآن نازل کر دے، میرے پیغمبر صرف تو نہیں دعا کر رہا، عرش معلا نو تھام کے کھڑے ہون والے فرشتے وہ بھی انہاں بندیاں واسطے رات دن دعا کر دین، میں انہاں دے ذمہ لا دیتا ہے بجائے میرے ذکر کرن دے انہاں مومناں واسطے دعا کرتے رہو، تساں دعا کرتے تساں نہ تھکو تے درجے بلند کردا میں نہیں تھکدا انہاں تے پھر اتنا لطف ہے وہ بھی مومن اذا جاء الذین یؤمنون بآیاتنا فقل سلام علیکم كتب ربکم علی نفسه الرحمہ اذا جاءك الذین یؤمنون بآیاتنا فقل سلام علیکم كتب ربکم علی نفسه الرحمہ۔ اے میرے پاک پیغمبر ٹھیک ہے زبان نہیں پننگا ہے، اے ٹھیک ہے 3000 میل تو دھکے کھاندا آیا ہے اے صہیب روم دا، ٹھیک ہے سہیل فقیر تیرے دروازہ نبوت تے آ گیا ہے، انہاں دے گل دے اندر کرتا کم دا کوئی نہیں، تہبت تے چادر ازار انہاں دے مجھ کوئی نہیں، گدڑیاں پھٹے پرانے چیتھڑیاں نو پیوند لگا کے تے دھاگا بھی نہیں لفدا انہاں دے پیوند واسطے، کھجی دے ہون جمدے ہوئے کانٹے لائے کے او دے نال سیندے ودن اپنیاں گدڑیاں نو پا کے آندے پے ہوویں بغیر چے بھکھے ہوویں 9 دن دے اذا جاءک الذین یؤمنون بآیاتنا فقل سلام علیکم كتب ربکم علی نفسه الرحمہ۔
ایہو جائے خستہ حال تے شکستہ حال ہو کے آندے پے ہوون تاویں اجڑ دور ودے ہوون میں پہلو تے تیری نادر سپیشل سلام بھیج دے ساں جڑے ویلے نظر آ ونجن تینوں متا پہلو چاکن السلام علیکم یا رسول اللہ انہاں دی زبان ہلاون تو پہلو آکھیا کر کل سلام علیکم کتب ربکم علی نفسہ الرحمہ او مارکا آندے پیو پہلو اللہ پاک آدھائی نے تواڈے اوتے سلامتیاں ہوون رہو تا سلامت رہو وسو تا سلامت وسو جیو تا سلامت جیو آؤ تا سلامت تے ونجو تا بھی سلامت اے کون یؤمنون بآیاتنا جنہاں دے دل دے اندر اللہ دی عظمت موجود ہے پیکے چھٹ گئے مگر اللہ دی توحید نو ڈز نہیں لگن دتی خاندان ٹوٹ گیا ہے مگر مالک دی شکایت نو برداشت نہیں کیتا ساری کائنات والے رس گئے حالوں بحال ہو گئے وطن چھٹ گئے سانگے ٹوٹ گئے مال کھٹ گئے رشتے مک گئے آپس وچ پھٹ نے پرائے ہو کے ٹوٹ سارا کچھ ہے مگر انہاں دے دل دے اندر جے عظمت تے بڑائی تے بزرگی وتوی تقدس والیاں چھاٹاں کھلی مرندی ہے او محمد رسول اللہ دے نال ایمان لیاون دے صدقے کمال پیدا ہویا ہے او دا نتیجہ نکلدا ہے اجڑ تھوڑی دور آندے پین کڈے خوش نصیب ہیں او تا ودے ہوون ولسیندے جو کپڑا کم دا ساڈے اوتے کوئی نہیں پیریں جُتی کوئی نہیں سر تے پگڑی کوئی نہیں او اونج تے لوگ ودے نقلا کریندے ہوون ویکھو محمد دی فوج پئی ویندی ہے جنہاں دے کولوں پسینے دیاں ہوائیں پیاں دیاں ناون دا موقع ہی کوئی نہیں صابن تیل ہی نہیں لبدا ٹھگڑا ٹاکی وی انہاں دے پھٹے پرانے بندیاں چ بہن دے قابل وی نہیں مگر کمال تقدس انہاں دا ہے اجڑ تھوڑی دھوپ تے بیان دن عرش مولا تو اللہ سلام بھیجیندا ہے وت قرآن وچ جمع چ کریندا ہے تے فرماندا میرے پیغمبر سلام علیکم کتب ربکم علی نفسہ الرحمہ یہ میری